لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى سَيِّدِ الرُّسُلِ وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل احترام سامعین کرام، انسان دی دینی ترقی وچ اگر کوئی شے سب تو وڈی رکاوٹ بن سکتی ہے تا اس بہت وڈی رکاوٹ اور آڑ دا نام ہے غرور اور تکبر۔ غرور ایک ایسی مضبوط اور سخت ترین رکاوٹ ہے انسان دی دینی ترقی وچ کہ انسان دے اندر اگر غرور والی عادت پیدا ہو ونجے انسان بہت ساریاں اللہ کریم دی طرفوں توفیق ملن دے باوجود نیکیاں تو محروم رہندا ہے۔ عاجزی کرن والا بندہ او غرور کرن والے بندے دی نسبت اللہ کریم دا زیادہ فرما بردار اور زیادہ اطاعت گزار اور مطیع ہونا ہے۔ قرآن و سنت دا تقاضا ہے کہ ایک مسلمان مومن بندے دی دین دی ترقی رکنی نہیں چاہیے بلکہ دین دی ترقی ودھنی چاہیے۔ اگر انسان دی زندگی دے اندر دنیا دی ترقی وچ کوئی شے رکاوٹ بندی پئی ہوے بندہ کوشش کریندا ہے کہ میں اپنی ترقی وچ رکاوٹ بنن والی شیاں نو دور کراں، تے جڑے ویلے ایک شے انسان دے دین دے اندر ترقی وچ رکاوٹ بنے شریعت کیویں اے کوشش نہ کرے سی کہ انسان دے دین دی ترقی وچ رکاوٹ بنن والی این خصلت تے عادت نو دور ہونا چاہیے۔ چنانچہ
قرآن مقدس وچ بے شمار مقامات تے اللہ نے مختلف انداز نال اے جڑا غرور والا جذبہ ہے جڑا انسان دی دینی ترقی چ رکاوٹ آئی اس نو مکاون واسطے اس نو مٹاون واسطے اس نو ختم کرن واسطے بڑے مختلف انداز تے پیرایاں وچ بڑے عجب انداز نال انساناں نو جھنجوڑ کے سمجھایا ہے. جڑے ویلے مکہ مکرمہ فتح کیا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو فرمایا بھئی بیت اللہ شریف دی چھت دے اتے تو کھلو کے تے اذان آکھ. حضرت بلال رضی اللہ تعالی عنہ بیت اللہ شریف دی چھت دے اتے چڑھ گئے اذان دیونی شروع کی تھی. ایک بندے دی زبان چوں نکلا نہ بیت اللہ شریف دی چھت دے اتے چڑھا کے اذان دیواون واسطے تانوں حضرت بلال لبدا اور کوئی نہیں لبدا. اے غلام آزاد تھیا ہویا نال حسین نہیں اچا حسب نسب نہیں مال تے دولت نہیں وجہ کی ہے حضرت بلال تو علاوہ اور کوئی نہیں اذان دے سکتا. بس ایک بندے دی زبان چو الفاظ نکلے رب العالمین نے کلام مقدس دی آیت مبارکہ نازل فرمانی تھی. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. سورتنا سورت الحجرات 26 پارہ تے آیت نمبر 13 میرے سامنے کھلی ہوئی ہے. چونکہ گل کرن والے بندے نو غرور ہے اپنے نسب دا کہ اساں اچے خاندان دے بندے ساڈے وچوں کینو حکم دتا ونیا کہ تساں بیت اللہ شریف دی چھت دے اوتے کھلو کے اذان دیو. حضرت بلال نو کیوں آکھا گیا ہے؟ رب العالمین نے کلام مقدس دے اندر سب تو پہلے نسب والے غرور نو توڑے. اپنی قوم تے نسب دے اوتے غرور کرن والے ہو آؤ میں اللہ کریم تانوں سمجھاواں. فرمایا یا ایھا الناس قیامت تک آون والے انسانوں انا خلقناکم من ذکر و انثى میں اللہ کریم نے تانوں پیدا کیتا ہے. تہاڈا ابا بھی ایک حضرت آدم علیہ السلام تے تہاڈی امی بھی ایک امی حوا علیہ السلام. ابا بھی ایکو اما بھی ایکو ود حضرت بلال دے اوتے اعتراض کرن دی کیڑی ضرورت آئی؟ فرمایا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا تے وقت میں اللہ کریم نے تانوں وڈیاں قوماں بنایا ہے. بد وڈیاں قوماں دے اندر چھوٹے چھوٹے میں اللہ نے قبیلے بنائے. اللہ وڈیاں قوماں کیوں وچ چھوٹے چھوٹے قبیلے کیوں؟ فرمایا فخر کرن واسطے نہیں بنایا میں اللہ نے تانوں غرور کرن واسطے نہیں بنایا بلکہ اس واسطے قوماں تے قبیلے جو بنایا ہے لتعارفوا تاکہ آپس وچ ایک دوجے دی تہاڈی پہچان تے سیان ہو سکے. غرور کیڑی گل دا کریں دے پئے ہو کہ حضرت بلال نو تو ساتھ نہ اذان دے اور کوئی نہیں لبدا. ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. تواڈے وچوں سب تو زیادہ عزت والا او بندہ ہے جے دے دل دے اندر سب تو زیادہ تقوی موجود ہوئے. سب تو پہلے قرآن نے
جیرے غرور نو توڑے او نسب دا غرور ہے، اپنی قوم تے قبیلے تے غرور نہیں کرنا۔ اللہ کریم کیوں فرمایا قوم تے قبیلے تے بندہ تا غرور کریا کہ تسا انسان دے والدین مختلف ہوئے نا۔ کیرے والدین؟ والد حضرت آدم علیہ السلام، اما بی بی حوا، جڑے ویلے سارے انسان دے والدین ہکو ہی نا، ابا بھی ہکو تے اما بھی ہکو، حضرت آدم تے اما حوا ول فخر کرن دی کیڑی ضرورت ہے اپنے نسب دے اوتے، تے نالے ابا بھی ہکو اما بھی ہکو، حضرت آدم تے اما حوا، تے نالے پیدائش دا مادہ بھی ہکو۔ انسان اپنی پیدائش دا مادہ دیکھ، او بھی اللہ نے کہ انسان نہ وکھرا نہیں بنایا۔ رب العالمین دا قرآن پاک گواہ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ إِنَّهُ عَلَى رَجْعِهِ لَقَادِرٌ۔ میرے سامنے سورۃ کھلی ہوئی ہے، آیت نمبر 5 تے آخری پارا۔ اللہ فرمانے انسان نو دیکھنا چاہیے کیڑی شے وچوں بنایا گیا ہے، مما خلق، انسان دا مادہ کیڑا ہے۔ اب اپنے مادے تے غور کرے، جے سارے انساناں دا مادہ برابر ہے تے انسان نو اپنے نسب تے غرور کرنا ڈھکدا کوئی نہیں۔ اللہ کیرا مادہ ہے؟ فرمایا کھولے کما دافقن، مجلس دے اندر اوندا ناچ دے وی بندے نو حیا ہے، گندے قطرے وچوں میں اللہ کریم نے انسان نو بنایا ہے۔ فرمایا یخرج من بین الصلب والترائب، جڑا پشت تے پسلیاں وچوں نکلدا پیا ہے۔ اللہ اللہ انہ علی رجہ لقادر، کہ جڑا پروردگار ایک پانی دے قطرے دے اوتے سونے انسان دی شکل و صورت بنا سکتا ہے، وہ پروردگار دہاڑے قیامت دے دوبارہ زندہ کرن تے وی قادر ہے۔ اللہ اللہ، انسان سارے دا مادہ پیدائش دا ہکو، انسان دے والدین بھی ہکو، حضرت آدم تے اما حوا، ول نسب دا کیڑا غرور ہے، ول قوم دی کیڑی آکڑے۔ دوجا قرآن پاک دا مقام 18واں پارا سورۃ المؤمنون، فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ۔ انسان ذرا اپنی پیدائش دیکھ، میرے سامنے سورۃ المؤمنون کھلی ہوئی ہے، 18واں پارا تے آیت نمبر 12 میرے سامنے۔ فرمایا مینو اللہ دی قسم ہے، انسان نو مٹی دے خلاصے وچوں میں اللہ کریم نے بنایا ہے۔ کوئی انسان انکار نہیں کر سکتا کہ میں دی ابتدا مٹی کو کوئی نہیں ہوئی، ہر انسان دی ابتدا مٹی، ہر انسان دی ابتدا دا مادہ پانی، تے ہر انسان دے والدین ہکو، جے ویلے مادہ بھی ہکو والدین بھی ہکو، ول قوم تے نسب دے اوتے غرور تے آکڑ کرن دا کی مانا؟ آکڑ تا بندہ تا کرے ہا اپنے قوم دے اوتے جو دوجا بندہ کہ ہور مادے دا بنایا ہویا تے آکڑ کرنا لا کہ ہور مادے دا بنایا ہویا، او بندہ سونے دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا، دوجا بندہ چاندی دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا، دوجا بندہ ہیرے دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا۔ تا آکھیا میں سونے وچوں بنایا، میں چاندی وچوں بنایا، میں ہیرے جواہرات وچوں بنایا، میں موتیاں وچوں بنایا۔ جے ویلے ہر انسان دا مادہ ہکو، سارے انساناں دے والدین ہکو، تا قوم دی آکڑ انسان نال سونی لگدی نہیں۔ سورۃ الاحزاب دا حوالہ سنے، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجے بی بی زینب رضی اللہ تعالی عنہا دے کول۔ اے بی بی زینب، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تیرا نکاح کرنا چاہنا حضرت زید نال۔ بی بی زینب انکار چا کیتا ہے تے بی بی زینب دے بھائی نے بھی انکار چا کیتے اسا زید نال رشتہ نہیں کرنا۔ کیوں نہیں کرنا بھائی؟ اکے اسا قریشی خاندان دے ہیں، ہاشمی خاندان دے ہیں، تے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ اس تے غلامی اللہ داغ لگا ہوئے۔ حضرت زید معصوم تقریباً 6 سال دی عمر اپنی والدہ دے نال سفر تے ویندا پیا،
قافلے تے ڈاکو پہ گئے تے باقی مال مڈی تے قبضہ کرن دے نال نال حضرت زید نو بھی پکڑنے چاہ وکدا وی کاندا بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دی پہلی زوجہ انہاں دی خدمت وچ پہنچ گئی ہے تے جڑے ویلے رشتہ سی بی بی خدیجہ دا انہاں آپ صلی اللہ علیہ وسلم نو حضرت زید نے چھوڑے تقریباً 6 سال دی مدت اور گزر گئی ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اپنے گھر وچ موجود ہیں مہمان دروازے تے آ گئے کونوں آکھن لگے یمن دے علاقے وچ آئے تقریباً 6 سال دی مدت تھی ہونے والی ساڈا معصوم زید ڈاکو نے یرغمال بنا کے گاوے چھوڑائی تے پتہ لگے وکدا وی کاندا تہاڈا غلام بنا ہوئے اساں قیمت گن کے آئے مہربانی کرو امنا دلال ایک قیمت گن کے زید نو ساڈے حوالے کر چھوڑو رحمت للعالمین نے حضرت زید دے ابے نو فرمایا زید ابا اے میں امنا دلال جاننا کہ اولاد نے کتنی محبت تے پیار والدین دے دل وچ ہوندی ہے میں زید نو تواڈے سامنے سڑینا میرے نال شرط لو جے زید تواڈے نال ونجن لگا میں آمنہ دلال قیمت نہیں گھلنی مفت تواڈے نال ٹول چھوڑنا ہے تے جے کر زید آکھا میں آمنہ دلال کول لاونا ہے تے تساں نال کھڑن تے زور نہیں لاونا گل منظور ہے بالکل منظور ہے حضرت زید نو بلایا گیا ہے جڑے ویلے ڈٹھے اپنے والد نو رشتہ داراں نو بنے گلکڑیاں پا ملے پرانی یاد تازہ تھی گئی ہے حضرت زید دا ابا کھن لگا زید تینو کھلنے واسطے آئے رحمت کائنات فرمایا زید یہ ابے نال وجنا چاہنے میں مفت والے کرنے واسطے تیار ہاں جے میں آمنہ تے لال کو راونا ہے انہاں نال زبردستی کھنن تے زور نہیں لاونا حضرت زید رضی اللہ تعالی عنہ سوچا بھی نہیں عرض کرن لگے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم تواڈے کول راون واسطے مینوں مشورے کرن دی کوئی لوڑ نہیں ابا جان واپس چلے ونجو میں رحمت کائنات دا دروازہ نہیں چھوڑنا اگے احباب نو سنے نہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت زید دا اعلان سنن تو بعد حد جا پکڑے بیت اللہ شریف وچ پہنچ گئے فرماون لگے مکے والیو اج تو بعد اعلان سن گنو حضرت زید میرا غلام نہیں زید میرا پتر ہے مشہور تھی گیا زید ابن محمد صلی اللہ علیہ وسلم آپ نے پیغام بھیجے بی بی زینب دو آپ دی پھپھی ذات بہن کہ میں زید نال تیرا نکاح کرنا چاہنا میں ہاشمی خاندان دیا تے زید پہلے غلام ہی ایک رشتہ ڈھک دے اے تا رشتہ سونا ہی نہیں لگدا ایڈی اچھی خاندان دی عورت تے جیندے تے غلامی دا داغ لگا ہوئے او دے نکاح وی چاہے میں نہ قبول کرے دی بھائی جان تیرا کے مشورے بھائی آکھن لگا میری طرفوں بھی انکار ہے آپ صلی اللہ علیہ وسلم دے کول جواب پہنچے کہ بی بی زینب تے اوندا بھائی تے نہ کیتی بیٹھے اساں رشتہ نہیں دیونا رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نو نہ کیتی نے مالک کائنات نے قرآن دی آیت نازل فرما دیتی میرے سامنے سورۃ الاحزاب کھلی ہوئی ہے اور رب العالمین دی لا ریب کتاب مالک کائنات فرمائیں او کائنات والےو وما کان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا آیت نمبر 26 سورۃ الاحزاب 22-12 کہ مومن مرد دا حق نہیں بندا تے مومن بی بی دا حق نہیں بندا اللہ کیڑی شے دا حق نہیں بندا کہ اللہ تے اللہ دا رسول فیصلہ چا کرن تے مومن مرد یا بی بی دا اپنا اختیار باقی رہ ونجے نہیں مومن مرداں نو چاہیے مومن بیبیاں نو چاہیے جتھا اللہ رسول دا فیصلہ ونجے اوتا اپنے فیصلہ نو توڑ دین اپنا اختیار نہیں کرنا جتھا اللہ رسول دا فیصلہ ونجے اے تے اللہ دے رسول دا فیصلہ ہے کہ بی بی زینب نے حضرت زید دے نکاح وچ جاونا ہے جیرے ویلے قرآن پاک دی آیت نازل ہوئی بی بی زینب وہاں چکی تھی انہاں دے بھائی نے وہاں چکی تھی نکاح ہو گیا ہے عرض کرن دا مقصد اسلامی نسب دے غرور نو توڑن واسطے آیا ہے بندہ کہ میں اچھی قوم دا اچے قبیلے دا بندہ
اللہ کریم دا قرآن آخدے نہیں تیرے دین دے اندر بڑی رکاوٹ بننی ہے بندہ جیڑا بندہ اے فخر کیتی رکھے اے غرور کیتی رکھے میں اچھی قوم دا بندہ میں فلانے دی گل کیویں مننا اللہ فرماندا دین دی کدی بھی تیری ترقی نہیں ہو سکنی ہو بندیو جنہ قوماں نے اپنے نسب دے اوتے فخر کیتا ہے کدی دین دے اندر ترقیاں حاصل نہیں کر سکیاں اللہ اللہ بندہ قوم دی آکڑ تا کرے ہاں بندہ قبیلے دا غرور تا کرے ہاں بندہ نسب دے غرور تے فخر تا کرے ہاں جو بندے فخر کرنے والے دا پیدائے دا مادہ ہو رویا جڑے ویلے سارے انسان مٹی دے بنے ہوئے ہو مٹی وچ عاجزی ہے تے جڑا مٹی دا بنا ہوئے اس وچ بھی عاجزی ہونی چاہیے والدین بھی ہکو حضرت آدم تے اما حوا تے پیدائش والا ماتا بھی تو ہکو مٹی مت قوم تے قبیلے دے اوتے فخر کرن دا کے مانا اسلام سب تو پہلے ہی غرور نو توڑا ہے آپ صلی اللہ علیہ وسلم حکم بھیجا بی بی زینب تے بھائی نہ کرا بھیجی آیت آ گئی جو من گئے آپ نے رشتہ قائم کرایا کائنات والا نو پتہ لگیا اسلام دے اندر نسب دے اوتے غرور کرن دی کوئی گنجائش نہیں دوجا غرور حسن و جمال دا یا بندے آکڑ کریں نے انہیں اپنے حسن و جمال اتے میں بہت سونا فلانے بندے دے کول حسن موجود نہیں اللہ فرمائے حسن دے جمال نے غرور نو ہی توڑ بندہ اللہ کریم ہو کیویں اور رب العالمین دی لا ریب کتاب آخری پارہ میرے سامنے کھلا ہوئے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد اگر حسن و جمال دی وجہ تو آکر کے نال ڈھک دی ہوندی ابو لہب یا حسین تے سونا جہنم دا بالن کدی نہ بنیا معلوم ہوندا ہے حسن و جمال بھی کوئی فخر کرنے والی شے نہیں حسن تے بندہ فخر تاں کرے کہ بندے دے حسن نے ہمیشہ رہنا ہوئے جمال دے اوتے بندہ آکڑ تاں کرے کہ بندے دے جمال ہمیشہ رہنا ہوئے خوبصورتی دا فخر بندہ تاں کرے خوبصورتی ہمیشہ بندے کو رہنا ہوئے اور رب العالمین نے قرآن پاک فرمایا وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ جیویں جیویں میں اللہ کریم عمرہ بندے دی زیادہ کرے دا ونجا انسان دا حسن بھی گھٹدا ویندا ہے جمال بھی گھٹدا ویندا ہے خوبصورتی بھی گھٹدی ویندی ہے وجود آزادی طاقت بھی گھٹدی ویندی ہے انسان دی زندگی ودھن نال بندے دا حسن و جمال گھٹدا ہے اللہ اللہ تے احباب دھیان نال جملہ سنے جے بندہ نیکیاں زیادیاں کرے دا ونجے عمرہ ڈھلدی ونجے نورانیت ودھدی ہے پر حسن نہیں ودھدا اے فرق یاد رکھنا ہے اے فرق بڑا قابل غور ہے عمر بندے دی ودھدی ونجے نیکیاں زیادیاں کرے دا ونجے تا نورانیت ودھدی ہے چہرے تے لیکن انسان دا حسن و جمال نہیں ودھدا چہرے دی نورانیت دا کے معنی اللہ کریم فرمانے میرے محبوب محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اے میرے سامنے سورۃ الفتح کھلی ہوئی ہے آیت نمبر 29 26واں پارہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول تے آپ دی رسالت بیان کرن تو بعد فرمایا والذین معه تے جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے نال رل گئے عجب نصیب انہاں دے لوگو جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان علی اتوں بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق اکبر تے چڑی
یہ نہیں فیض دی چھلے او تا اج بھی رسول دے نال ستا کوئی شک دی رہی نہ گلے فرمایا جڑے آپ صلی اللہ علیہ وسلم دے نال آپ دے سنگ رل گئے اللہ انہاں دیاں صفتاں بیان کر فرمایا اشداء علی الکفار کافراں دے مقابلے وچ بڑے سخت ہن تے جڑے ویلے آپس دا معاملہ آوے رحماء بینہم آپس دے اندر ایک دوجے تے مہربان سادیاں غیراں نال نرمیاں اپنے نال سختیاں اقبال ترجمہ کیتا ہے اقبال آکھے ہو ہلکا یاراں تو بڑے شم کی طرح نرم ہو ہلکا یاراں تو بڑے شم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن دشمنہ دے مقابلے سخت آپس ہی نرم دل مہربان اللہ کریم اور کوئی صفت فرمایا اور سنو تراہم رکان سجدہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم تو سامنے صحابہ نو دیکھ سو رکوع کریں دے ہوئے رکوع نہ کریں دے پے ہوئے تا سجدے کریں دے پے ہوئے رکوع سجدہ نہ کریں دے پے ہوئے جیڑا بھی کم کریں دے پے ہوئے دین تے دنیا دا صحابہ دے دل دی نیتوں دیے یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دا فضل تلاش کریں اللہ دی رضا تلاش کریں صحابہ دے ہر کم وچ اللہ کریم دی رضا دیے اللہ اور کوئی نشانی بیان کر فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود کثرت نال سجدے کرن دی وجہ تو بہت زیادہ عبادتاں کرن دی وجہ تو انہاں دے چہرے سارے بڑے بڑے جلیل القدر صحابہ پیشکش کرے دیاں بلال جے رشتے دی ضرورت ہے ساڈے گھر رشتہ حاضر ہے ظاہری کوئی حسن و جمال موجود نہیں پر جیری نورانیت موجود ہے عبادت کی کثرت دی وجہ تو بعد وچ آون والی ساری کائنات رل کے حضرت بلال دے چہرے دی اس نورانیت دی شان دا مقابلہ نہیں کر سکدی تے صحابہ حضرت بلال نو سدے نے ہن سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اے سارے سردار بلال بھائی کوئی ظاہری حسن و جمال موجود نہیں کہ ظاہری حسن و جمال اے فخر کرن دی شے نہیں بندہ جویں جویں ڈھلدا ونجے انسان دا حسن و جمال مکدا ہے پر احباب ذہن حاضر رکھے 1400 سال دی تاریخ گواہ ہے کوئی ایک بندہ بھی نہیں آیا کہ جن دی عمرہ زیادی تھئی ہوے تے حسن و جمال گھٹا نہ ہوے نہ عمرہ زیادہ ہون نال خوبصورتی بھی مکدی ہے حسن و جمال بھی نال نال گھٹدا ویندا ہے پر آپ صلی اللہ علیہ وسلم او کائنات دی عظیم ہستی ہن کہ جویں نبی سونے دی عمرہ زیادی تھی دی گئی آپ دا حسن و جمال زیادہ تھیندا گیا امام المرسلین نے فرمایا ہے بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا قیامت میدان دے اندر جڑے ویلے رب العالمین دے سامنے حاضری ہونی ہے اللہ نے دنیا وچ مینوں جو حسن و جمال عطا فرمایا ہے عمر زیادہ ہون نال حسن و جمال میرا وجدا پیا ہے تے جڑے ویلے قیامت دا میدان ہونا ہے اللہ دی ہر قیامت تے جڑا مینوں حسن عطا فرمائے سی او ایسا حسن و جمال ہونا ہے کہ میرا دنیا والا حسن وی اوندا مقابلہ کوئی نہ کر سکسی لیکن باقیاں واسطے قانون کو نہیں جیویں جیویں عمرہ زیادی ہوئے حسن و جمال بندے دا گھٹ گئے یہ حسن و جمال کنٹرول وچ رہندا تا فخر کرن دی شے آئی جیویں حسب نسب قوم تے قبیلہ اے غرور کرن دی چیز نہیں ایویں حسن و جمال بھی غرور کرن دی شے نہیں جے حسن دی وجہ تو کوئی بچ سکدا ہوندا تے ابو لہب جی حسین جہنم دا بالن کدے نہ بنیا معلوم ہوندا حسن و جمال بھی غرور کرن دی شے نہیں تبت یدا ابی لہب و تب رستے تو گزر گئے اور رخساراں وچوں حسن دیاں لیٹاں نکلدیاں پیاں لیکن حسن دیاں لیٹاں حسن دیاں شعاواں ابو لہب نو جہنم دا ایندھن بنن تو بچا نہیں سکیاں ہاں حسن و جمال
یہ ہمیشہ راون والی شے ہوندی تا حسن والے ہمیشہ رہ ونجے نا جمال ہمیشہ راون والی شے ہوندی تا جمیل ہمیشہ رہ ونجے نا حضرت یوسف جے حسین جمیل ٹر گئے باقی کے حسن دے جمال والے ہمیشہ راون دا دعویٰ کرنا ہے اللہ اللہ مالک کائنات دی لارے کتاب ومن نعمرہ ننکسہ فی الخلق فرمایا جیویں جیویں عمرہ زیادی دینا ونجا میں اللہ بندے دے آزا کمزور کرے نہ وینا حسن و جمال گھٹدا گیا طاقتاں بھی گھٹدیاں گئیاں کوہ بندے دے کمزور ہو دے گئے تے اللہ کریم دی شان تے حکمت وہ دودھ تے مکھن بچہ کھادا پیے بچہ وڑدا پیے تے ورکا بندہ کھادا پیے بلغم بڑھدی پیے جوان کھادا پیے طاقت ودی پیے ورکا کھادا پیے طاقت گھٹدی پیے اللہ راز چا سمجھایا کہ میں اللہ نے خوراک تے کوئی نہیں رکھی ہوئی یہ دارو مدار خوراک تے ہوندا تا وڑکے بندے نو وی طاقت ملے وڑکا گھٹ دے جوان ود دے یہ گھٹاونا ودھاونا اللہ دے ہاتھی چے اے سارے اسباب ان دنیا دے نمبر 1 نسب تے قوم اے بھی غرور دی بنیاد نہیں نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں نمبر 3 دولت مال بھی غرور دی بنیاد نہیں بن سکتی بندہ کہ میں دولت والا میں آکڑ کرے سا دولت والا بندہ مال والا بندہ تو آکڑا کریا کہ مال ہی دے کل ہمیشہ رونا ہویا رب العالمین دی لارب کتاب اللہ کریم فرمائیں الہاکم التکاثر حتی زرتم المقابر کہ اگلی سورت فرمایا سورت ہمازہ دے اندر ویل لکل ہمازہ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدۃ التی تطلع علی الافئدہ انہا علیہم موصدۃ فی عمد ممددا الہاکم التکاثر غفلت یہ تو سڑ چھوڑے اللہ کی شے نے غفلت نہیں سٹے فرمایا التکاثر اے مال بھی اکٹھا کر گنا فلانی جائیداد بھی اکٹھی کر گنا فلانے اسباب بھی اکٹھے کر گنا اے شے بھی میری ہوے اے حسرت تہاڈی رہی اے تہاڈا جذبہ رہیا یا تہاڈا ارمان رہیا یا تہاڈی تمنا رہی اے شے بھی اکٹھی کرا فلانا مال بھی جمع کرا فرمایا حتا زرتم المقابر قبر دے ویندے تونی تہاڈی اے خواہش مکی کوئی نہیں تے غفلت وچ رہ گئے ہو ریو غفلت دے وچ عمر ساری تے نہ سوچو یار بگانا درندے جاگن پرندے جاگن ایک سمجھیے تو انسان آسن قبر اتے پوسن خبر کیوں غافل تھیے دیوانہ کر یاد خداوند باری نو میں سمجھ تو انسان فرمایا الذی جمع مالا وعددا جڑا بندہ مال جمع کرے دے نال گنتا وی نہ دے 10 20 30 150 لاکھ کروڑ بڑے پیسے ہو گئے نا جمع مالا وعددا مال جمع بھی کرے دے گنتا وی نہ دے تے بندے دا خیال کرے یہاں سب ان مالہ اخلدا بندے دا خیال ہے جو مال ہمیشہ میرے کو اڑاونے مال تے دولت اے غرور دی بنیاد تاں بنیا جو مال ہمیشہ راونا ہویا دین دے کم دے اندر دین دی ترقی دے اندر سب تو وڈی رکاوٹ فخر کرنا آکڑ کرنا سب تو پہلے قرآن نے قومیت دی آکڑ دی نفی کی دیے اپنے نسب دے غرور نہ کر بندہ نسب دے غرور تاں کریا جو والدین تیرے ہور ہوئے نا تے دوجھاں دے ہور ہوئے نا سارا دے والدین ہکو حضرت آدم تے حوا والے تے والدہ تے پیدائش دا مادہ بھی ہکو گندا پانی تے مٹی اللہ اللہ تے نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں بن سکتی کیونکہ حسینہ بھی نہیں راونا جمیلہ بھی نہیں راونا حسن و جمال بھی نہیں راونا تے نمبر 3 دولت تے مال
دی وجہ تو آکڑ پیا کرے نے بندہ اے آکڑ تاں ٹھک دی ائی تیرے نال کہ دولت تے مال ہمیشہ رہن والی شے ہویا یا سب ان مالہ اخلدا بندہ سمجھے دے مال میرے کولو ہمیشہ رسی اللہ فرما دے بندے دا غلط خیال ہے قارون جے دولت والے نہیں رہے انہاں دی دولتاں نہیں رہی اور کوئی مالدار ہمیشہ رہن دا دعویٰ نہیں کر سکدا جویں نسب قوم اے غرور دی بنیاد نہیں بن سکتی حسن و جمال اے غرور دی بنیاد نہیں بن سکتا انیار دولت تے مال بھی غرور دی بنیاد نہیں بن سکتا بندہ کہ میں مالدار ہاں فلانا غریب ہے جا اپنا کام کر بھائی ہاں نا اے آکنا تاں کرے آج مال ہمیشہ نہ بناؤ تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کرنے اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں چلو قرآن و سنت نال نال تاریخ دی گل بھی سنی ونجے دروازہ کھڑکے میاں تے بیوی بیٹھے ہوئے کھانا کھا دے پے روٹی سامنے پئی ہوئی ہے دسترخوان تے دروازہ کھڑکے غریب مسکین اللہ دے نام دا سوال ہے عورتاں کے خاوند نو کوئی شے اللہ دے نام تینوں دے ویا چا چل ون ون کم کر رکھیا اپنا چل ون چھوڑ سارا دروازہ خاوند دا ٹائم ہے تے منگانا کھلو ون ون کم کر اپنا خاوند نے دھتکار چھوڑے غریب مسکین بندہ ٹھڈا سا بھر کے دروازے تو ٹر پیا بڑے دولت مند میاں بیوی اللہ تیری قدرتاں تو قربان تے حیران اللہ دی شان آ گیا دولت نو سوال تے مال تے پیسہ مکدا اتنے تونی نوبت پہنچی ہے کہ خاوند اپنی بیوی نو کھلواون دے قابل ہی نہیں رہیا در در دے بھکاری بن گئے بیوی نو طلاق دے چھوڑیس میں تینو نہ کھلوا سکدا تو آزاد ہے طلاقاں چ دتیاں بیوی نے ہور خاوند نال نکاح چا کیتا مدت گزر گئی یا بی بی اپنے دوجے خاوند نال دسترخوان تے بیٹھی ہوئی ہے روٹی سامنے پئی ہے دروازے تے آواز آئی ہے دستا کوئی ہے مسکین غریب اللہ دے نام دا سوال ہے خاوند آکھن لگا اس بی بی نو ون اللہ دے نام دا سوال پیا کریں دے روٹی بھی دے تے پیسے بھی دے اے بی بی اٹھیے روٹی چاہیے کھانا چاہیے پیسے چین دروازہ کھول کے جیرے فقیر نو ڈیون لگی ہے چیخ نکل گئی ہے مائی دی پچھا ہٹیے خامد حیران تھی گئے خیر ہوئے کہ بنا ہنجو فر ڈھاون لگ گئے خیر ہوئے کہ روٹی تا خیر دے چھوڑی اس پیسے بھی دے چھوڑے ہنجو فر ڈھاون لگ گئے خامد آکھن لگا خیر ہوئے کیوں رونی مائی کہ بنا فقیر ہی بوئے تھے اکھے جیرا فقیر دروازے پہ آیا کھلوتا آئی او میرا پہلا خامد آئی تے مینو منظر یاد آ گیا کہ ایک دیوار سارے دروازے دے اتے ایک فقیر نے آ کے اللہ دے نام دا سوال کیتا آئی اسے خامد نے دھتکار چھوڑا آئی بڑا مالدار تے پیسے والا بندہ آئی آ کے ہٹ من سارے دروازے اتوں منگنا کھڑو تے میرے بوئے تو دے سکتا ہے بہو کچھ پر آ گیا دولت دے اتے سوال اتنا سوال ہے مینو کھڑاون جوگا بھی کوئی نہیں رہا مینو طلاقاں جڑیاں ہنے سو کہ اللہ دی شان میں تیرے نال نکاح جا تو تا بڑا دولت مند بڑا پیسے والے اج وہ میرا پہلا خاوند روزہ منگدا بھکاری بن کے دروازے تے منگن آیا کھلوتا ہے تے میں جڑے اپنے پہلے خاوند نو ڈٹھا ہے مینوں منظر یاد آ گیا ہے اے نواں خاوند رو کے آکھن لگا او فقیر میں تو کہ جیا او جیرا فقیر میں دروازے تے منگن آیا ہوں دھتکار چھوڑائی تساں او فقیر میں اللہ انقلاب گھن آیا ہے دھتکارن والا نو اللہ در در دا بھکاری چا بنایا تے منگن والا نو اللہ نے دیون والا چا بنایا دولت بھی کوئی غرور کرن دی ہے نہیں
اللہ اللہ کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جسے چاہے جدھر کر دے نمبر 1 کون تے نسب اے بھی غرور کرن دی بنیاد نہیں نمبر 2 حسن و جمال بھی غرور کرن دی شے نہیں تے نمبر 3 دولت تے مال بھی غرور کرن دی شے نہیں رب العالمین نے سورۃ القصص کے اندر منظر بیان فرمایا اے بھی قرآن پاک دا اشارہ سنی ونجے مالک کائنات فرمیندے اے میرے سامنے سورۃ القصص تے آیت نمبر 76 کھلی ہوئی ہے 20 ان قارون کان من قوم موسی فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوہ اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین حضرت موسیٰ علیہ السلام دا چچا زاد قارون اللہ اللہ تے مالک کائنات نے اتنے خزانے عطا فرمائے ہن کہ خزانہ نو چاون واسطے مستقل نوکراں دی جماعت مقرر ہے اللہ اللہ تے چابیاں دے گچھے اے اٹھاں دے اوتے رکھے ہوئے نے ہن قوم آکھن لگی اتنا دولت والا قارون لا تفرح عقل نہ کر کیونکہ دولت ہمیشہ راون والی شے نہیں ان اللہ لا يحب الفرحین اللہ آکڑ کرن والا نو پسند نہیں کریندا جڑے مال تے دولت تے آکڑ کریندے ہون وابطہ فیما آتاک اللہ الدار الاخرہ آخرت دی کوشش کر اللہ دے نا تے نے تیری آخرت بنونی اللہ اللہ اشارہ کرن لگا گو آخدا کے بھی ہے انما اوتیتہ علی علم عندی میری اپنی محنت میری اپنی کوشش جو مال کٹھا کیتا اللہ دے نا تے کیوں دیواں حضرت موسیٰ کلیم اللہ پہنچ گئے زکات دینے یہ ٹیکس میرے کو نہیں دیویندا بھائی میں نہ دیندا حضرت موسیٰ علیہ السلام فرمایا نہیں دیونا پوچھئے کہ نہ دیندا پروگرام بنایا اس کہ حضرت موسیٰ علیہ السلام نت مینو آکھی رکھسن یہ جیاں پروگرام بناوا جو حضرت موسیٰ علیہ السلام گل کرن تو باز آونین حدیث پاک وچ آئے منصوبہ بنایا قارون نے ایک عورت نو تیار کیتا اس میں تینو سونے دا تھال دیساں حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے تقریر کرن بیان کرن تو اٹھی کھلویں جیری گل میں سمجھے دا پیاں یا گل کرنی اے سونے دا تھال انعام ہے اس کا ٹھیک ہے جی گل مک گئی حضرت کلیم تقریر کیتی واز کیتے سارے کے رواج سے بیان اقبال ہے وائز قوم کی وہ پختہ خیالی نہ رہی وائز قوم کی وہ پختہ خیالی نہ رہی برکت طبعی نہ رہی شعلہ مکالی نہ رہی رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی بڑے قیمتی الفاظ ہیں اقبال دے رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی اللہ اللہ حضرت کلیم بیان کرن والے بنی اسرائیل دی قوم سنن والی ہیں حضرت موسیٰ علیہ السلام نے برائی والا مسئلہ بیان کیتا ہے فلانی فلانی سزا ہے جیڑا بندہ اے بدکاری والا کم کرے انہوں سنسار کیتا ویسی جے شادی شدہ ہوئے بی بی اٹھی کھلوتی آکھن لگی اے مسئلہ امت واسطے ہے یا تواڈے واسطے بھی ہے یا کوئی نہ حضرت کلیم فرمایا نہیں شریعت دا میں بھی پابند ہاں بی بی آکھن لگی حضرت موسیٰ کلیم نو حدیث پاک وچ آیا امنا دے نال فرمیندن بی بی آکھن لگی حضرت کلیم نو تس میرے نال برا کیتا ہے حضرت موسیٰ علیہ السلام کمب گئے سوچے نہیں جڑے مالک نے تورات نازل کیتی ہے میرے اوتے اون دے نام دی سوچے نہیں سچی گل کریں دی پئی پاکستان دا کوئی اساں جیاں بندہ ہوے آتا 1000 بار قسم چاوے آ جا حالانکہ سونے دے تھال والا لالچ بھی ہس پر جڑے ویلے اللہ دے نام دی سو دا نمبر آیا کب گئی نکل گئی رو کے آکھن لگی اللہ دے نام دی کوڑی سو نہیں چاونی
اصل مینوں قارون لالچ دیتا ہے جو موسیٰ علیہ السلام تے تہمت لا تا میں تہمت لئیے سونے دے تھال دی لالچ. اچھا حضرت کلیم بد دعا کی تھی اللہ میں کیڑا قصور کیتا ہے اس ظالم نے تہمت دا پروگرام بنایا میرے واسطے تے پوری قوم تے امت دے سامنے پروگرام بنایا اس اللہ اینو دولت دا غرور ہے میں اللہ کریم دے نام تے زکات منگن گیا اللہ تیرا حق ہے اللہ اللہ لیکن ظالم نے پروگرام بنایا میں بد دعا کرے نا پروردگار قارون نو جیدا زمین دے اندر دھسا دے. حضرت موسیٰ کلیم بد دعا کیتی ہے زمین نکلن لگ گئی ہے. قارون چیخ کے آکھن لگا میری دولت تے تہاڈی نظر ہے تا تساں بد دعا کیتی ہے. حضرت کلیم نے بد دعا کی تھی اللہ خالی زمین قارون نو نہ نکلے بلکہ دی ساری دولت جائیداد بھی ہڑپ کرونگے. اللہ تا قادر ہے رب العالمین نے قارون نو تے دی دولت مال سارا نو زمین دھسا دیتا. عرض کے پیا کرے نا محباب دین دی ترقی سب تو بڑی رکاوٹ ہے غرور آکڑ تے آکڑ دی پہلی بنیاد قوم تے نسب. میں اچھی قوم دا بندہ ہاں میں تاکہ کہتے تے نہیں پوندی نا گل اتھوں شروع کیتی محباب کہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا فتح مکہ دے موقع تے بیت اللہ شریف دی چھت دے اوتے چڑھ کے اذان نے حضرت بلال اذان شروع کیتی اللہ اکبر تے ایک بندے دی زبان وچوں نکل گیا اور کوئی نہیں لبدا اسے بلال نو آکھنا ہی بانگ دیو. رب العالمین آیت قرآن میں نازل کی تھی انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. حضرت بلال دے باغ نے من تے اعتراض کرن والے ہو تساں قوم دے اوتے آ کرتا کرو اپنے قبیلے تے آ کرتا کرو کہ حضرت بلال دا والد ہور ہویا تے تہاڈا ہور ہویا حضرت بلال دی والدہ ہور ہویا تے تہاڈی ہور ہویا اللہ ہکو ہے اتے بالکل ہکو ہے. سارا دا ابا حضرت آدم تے سارا دی اماں حضرت حوا. ود قوم دی کریا کرے کیوں اعتراض بلال تے کرے دے پے رضی اللہ تعالی عنہ. تے نمبر 2 یا بندہ آ کر کرے دے حسن و جمال تے فرمایا حسن و جمال تے تا کر کرو کہ حسن و جمال ہمیشہ رمن والی شے ہویا. ابو لہب جے سونے جہنم دے بالن بن گئے تے حضرت یوسف جے حسین اپنے جمال تے حسن گن کے دنیا تو ٹر گئے. حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں تے نمبر 3 دولت تے مال بھی غرور دی بنیاد نہیں. ایتا بندہ تا کر کریا کہ دولت تے مال ہمیشہ رونا ہویا. اللہ اللہ بڑے بڑے دنیا تو ٹر گئے. نو شیرواں کے در پہ لکھا تھا باب زر نو شیرواں کے در پہ لکھا تھا باب زر اس منزل غریب کے ساکن کدھر گئے. مکان رہ گئے مکین ٹر گئے. آج بھی شاہپور دے قریب کالنے دی بستی بن کے دیکھو مشرقی تے مغربی پنجاب دے اوتے حکمرانی کرن والے انہاں ٹیوانیاں دی جھائیاں بن کے دیکھو عبرتاں دی بندے نو جنہاں دا توتی بولدا ہوندا اے متحدہ پنجاب دے اندر اج انہاں دی قبراں دے اوتے فاتحہ پڑھن والا بندہ ہی نظر نہیں آندا. ہر شے ویران پئی انہاں گناہگار اکھی نال لٹھا. اللہ اللہ قومیت نسب ہک حسن و جمال دولت مال 3 تے نمبر 4 یا آکڑوں دیے بندے نو حکومت دی اقتدار ہے میرے کول باقی کہنے تے نہیں پوندی. فرمایا نا حکومت بھی آکر کرنے والی شے نہیں. اگر حکومت غرور دی بنیاد ہوندی پھر اونوں حکومت بچا گھنے جڑا دعویٰ پیا کرے دے رب العالمین دا قرآن میرے سامنے اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونجا. اللہ اللہ ساڈا کم قرآن سناون کوئی منے یا نہ منے دوے جہانیاں ماریا ویسی جڑا حدوں قرآن دی بھنے. اے میرے سامنے 26واں پارہ کھلا ہویا تے سورۃ دا نام سورۃ الزخرف وہ رب العالمین دا قرآن تیرا انداز مالک کائنات نے فرعون دا اے جملہ نقل کیتے کلام مقدس وچ آیت نمبر 51 ونادا فرعون فی قومه قال یا قوم الیس لی ملک مصر وهذه الانہار تجری من تحتی افلا تبصرون.
فرعون اعلان کیتے اپنے دربار وچ آکھن لگا میری قوم ملک مصر دی بادشاہی میرے قبضے وچ ہے، میری مرضی تو بغیر کچھ بھی نہیں ہو سکدا مصر دے اندر 70,000 معصوم بچوں دا قاتل تے آکھن لگا ہاذل الانہار تجری من تحتی اے جڑیاں مصر دے اندر نہراں تے چشمے چلدے پے نے وی میرے حکم نال۔ اچھا رب العالمین دی تقدیر ہستی کھلوتی آئی تو اتار نے پانی دے اوتے کنٹرول میرا چلدا پیا ہے، نہراں تے چشمے میرے حکم نال جاری ہن تے میں اللہ کریم اسے پانی وچ تینوں غرق نہ کراں تے خدا بھی کوئی نہ ہویا۔ او فرعون جیڑا اے دعوے کرے دا ہے پانی تے حکومت ہی میری، خشکی تے حکومت ہی میری، تے جڑے ویلے آیاں پانی دے اندر ٹبیاں اللہ فرمائے حتا اذا ادرکہ الغرق قال آمنت انه لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل وانا من المسلمین۔ آیت نمبر 9 سورۃ یونس 11واں پارہ۔ ٹبیاں جڑے ویلے فرعون نو آیاں ہن آکھن لگا من تو میں منے نا، ہن ایماندار بننا اللہ دی طرف جاوے آن ہن تکڑا تھی نا۔ شاباش، کیوں کتھا گئیاں حکومتاں دی تیرے دعوے، کتھا گئے تیرے بادشاہی دے نخرے، کتھا گئی تیری حکومت تے اقتدار لیا کر۔ جیویں قوم اے آکڑ کرن دی بنیاد نہیں، حسن و جمال آکڑ کرن دی بنیاد نہیں، دولت تے مال آکڑ کرن دی بنیاد نہیں، انیار حکومت تے اقتدار بھی آکڑ کرن دی بنیاد نہیں۔ حکمران کرتا کرے ہاں جو حکومت ہمیشہ راونی ہوے ہاں انہاں گناہگار اکھیاں نال ڈٹھے سے کہ جڑے حکمران کچھ مدت تو بعد جیل دے مہمان نظر ہے، اے بھی بنیاد نہیں آکڑ کرن دی۔ نمبر 5 اے احباب دھیان نال سنے، علم تے عمل بھی آکڑ کرن دی بنیاد نہیں۔ بندہ کہ میں عالم وڈا تا آکڑ کراں نہیں، عالم دی نشانی یہ ہے جتنا علم ودھدا ونجے اون دے اندر عاجزی اتنی زیادہ ودھدی ونجے۔ تے بندہ کہ میں عامل وڈا عمل بہوں کرے نا، جیویں عمل زیادہ کرے دا ونجے بندے دی عاجزی زیادی تھی دی ونجے۔ تو اشارے سنے تے میں دعا کراں اللہ کریم فرمائے سورۃ النمل دے اندر وَلَقَدْ آتَيْنَا داؤد وسلیمان علما، آیت نمبر 15 19واں پارہ سورۃ النمل۔ مینوں اللہ ہومن دی قسم ہے اسا حضرت داؤد نو انہاں دے بیٹے حضرت سلیمان نو علم نبوت عطا فرمایا۔ علم ملن تو بعد وقال دوے باپ بیٹے آکھن لگے الحمدللہ۔ علم ملن تو بعد فخر نہیں کیتا، عاجزی کیتی ہے۔ علم زیادہ تھی ونجے اتنی عاجزی زیادہ ہونی چاہیے، اے بھی فخر دی بنیاد نہیں۔ رب کعبہ دی قسم قیامت توڑی آمن والی ساری امت دے اعمال کٹھے کرو پر آمنہ دے لال دے ہی سجدے دی شان دا مقابلہ نہیں ہو سکدا۔ پر راتی جاگ کے قرآن رب العالمین دے سامنے پڑھ اپنے پیر مبارک سجا سینے وچوں ہانڈی طرح آواز نکلدی پئی ہے، اکھیاں وچوں آنسو جاری ہن۔ بی بی عائشہ کریں اللہ دے محبوب نعمت تسنا ہاذا اتنی زیادہ عبادتاں کرن دی کیڑی ضرورت ہے؟ تساں معصوم اپنے عمل تے فخر نہیں کیتا، اسا حج کیتا تے کر 5 نمازاں چپڑیاں تے فخر چہرے تے سنت رسول تے کہندے تے تک ہی نہیں پوندی، ہاتھ تے تسبیح ہوئی تسبیح چپڑی اگلے نو سمجھیندے ہی کچھ نہیں، کوئی بندہ بے نماز ہے تک ہی نہیں پوندی۔ نا آپ صلی اللہ علیہ وسلم جواب دیتا بی بی عائشہ افلا کون عبدا شکورا، میں اتنی عبادتاں زیادیاں تا کرے نا تاکہ رب العالمین دا شکر گزار بندہ بن کے رہواں، میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا، اے شکر ادا کرنے سے زیادیاں عبادتاں کرے نا۔ 5 بنیاداں کیتیاں احباب ذہن وچ رکھے شاید میری زندگی وفا نہ کرے۔ نمبر 1 حسب نسب قوم قبیلہ اے بھی غرور دی بنیاد نہیں۔ نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد۔ کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کے سٹ لاری اڈا میاں والی پر تشریف لائیں۔ ان کے علاوہ تمام علماء کرام کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کے سٹ سینٹر لاری اڈا میاں والی پر تشریف لائیں۔ شکریہ۔ قال لا الہ الا ہو موسیٰ لطور ہی ننادا، قال لا الہ الا ہو یونس فی بطن الحوت ہی ننادا، قال لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی القیوم۔
الآية اعلموا أن الدنيا دائرة ولذتها فانية وطاعتها باقية وحاصلها فوت وآخرها موت. إخواني البدن ضعيف والزاد قليل والصراط دقيق والنار حريق والقيامة قريب والحاكم رب الجليل. ويقول آدم صفي الله نفسي نفسي ويقول نوح نجي الله نفسي نفسي ويقول إبراهيم خليل الله نفسي نفسي ويقول إسماعيل ذبيح الله نفسي نفسي ويقول موسى كليم الله نفسي نفسي ويقول عيسى روح الله نفسي نفسي ويقول محمد نبينا وشفيعنا. يا رب أمتي يا رب أمتي يا رب أمتي. ويقول الجبار يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني يستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم كريم مالك رب الرؤوف الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. الآية. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في يوم الله عمر وعزكم حياء عثمان وقضاهم علي رضوان الله تعالى عليهم أجمعين. وقال النبي صلى الله عليه وسلم الله الله في صحابي لا تتخذهم من بعدي غرضا فمن أحب